خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی. خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی. خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی. نہ استودیا کسے دی سیرت نہ است سہنا جمال کوئی. نہ استودیا کسے دی سیرت نہ است سہنا جمال کوئی. سجا کے محفل فرشتیاں دی خدا وجستے درود بھیجے. سجا کے محفل فرشتیاں دی خدا وجستے درود بھیجے. کمال رتبہ حضور دائے نہیں جسنو زوال کوئی. کمال رتبہ حضور دائے نہیں جسنو زوال کوئی. نہ استودیا کسے دی سیرت نہ است سہنا جمال کوئی. دکھی دلانو قرار ونڈے اور رحمتاں بے شمار ونڈے. دکھی دلانو قرار ونڈے اور رحمتاں بے شمار ونڈے. نصیب بگڑے سوار دیندا کرے جے سائل سوال کوئی. نصیب بگڑے سوار دیندا کرے جے سائل سوال کوئی. نہ استودیا کسے دی سیرت نہ است سہنا جمال کوئی. مقام اعلی نبی دا حضرت حسین نے سر کٹا کے دسیا. مقام اعلی نبی دا حضرت حسین نے سر
لٹا کے دسیا گواہی دیندی اے کربلا وی نبی دے ورگی نہ آل کوئی گواہی دیندی اے کربلا وی نبی دے ورگی نہ آل کوئی نہ اس کو ودیا کسے دی سیرت نہ اس کو سہنا جمال کوئی او تک دے صحرا گرم ریتا تے ننگے پنڈے لٹایا جانا او تپت صحرا گرم ریتا تے ننگے پنڈے لٹایا جانا ہے جس نو اپنی وفا دا دعویٰ دکھائے بن کے بلال کوئی ہے جس نو اپنی وفا دا دعویٰ دکھائے بن کے بلال کوئی نہ اس کو ودیا کسے دی سیرت نہ اس کو سہنا جمال کوئی تیری شفاعت دی آس سانو تیری شفاعت دی آس سانو کدی نہ مایوں ہون دیندی تیری شفاعت دی آس سانو کدی نہ مایوس ہون دیندی جے تیری رحمت نہ سانو کجدی نہ رکھدا ساڈا تیری شفاعت دی آس سانو کدی نہ مایوس ہون دیندی تیری شفاعت دی آس سانو کدی نہ مایوس ہون دیندی جے تیری رحمت نہ سانو کجدی نہ رکھدا ساڈا خیال کوئی جے تیری رحمت نہ سانو کجدی نہ رکھدا ساڈا سوال کوئی نہ اس کو ودیا کسے دی سیرت نہ اس کو سہنا جمال کوئی نبی تو عثمان اپنا تن من لٹانے لئی بے قرار رہندے نبی تو عثمان اپنا
تن من لٹان لئی بے قرار رہندے کوئی غلاماں نے مصطفیٰ نو ڈراوے جاہو جلال کوئی غلام نے مصطفیٰ نو ڈراوے جاہو جلال کوئی نہ اس تو ودیا کسے دی سیرت نہ اس تو سونا جمال کوئی خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی نہ اس تو ودیا کسے دی سیرت نہ اس کو سونا جمال